انتہا پسند مودی حکومت کی سرپرستی وچ ملک تے بڑے سکھاں دے قتل عام دی ناپاک سازش ناکام اور بے نقاب ہوئی ہے۔ عالمی جریدے دی گارڈین دے مطابق کینیڈا سن ہائی پروفائل ٹارگٹ کلنگ وچ ملوث بھارتی گروہ بشنوئی گینگ کو دہشت گرد قرار دے دیتا ہے۔ لارنس بشنوئی دا مجرمانہ نیٹ ورک بیرون ملک ہائی پروفائل ٹارگٹ کلنگ وچ ملوث ہے۔ برطانوی جریدے دی رپورٹ وچ آخیا گیا ہے کہ کینیڈین حکومت کے مطابق بشنوئی گینگ معروف سکھ کارکن ہردیپ سنگھ نجر دے قتل وچ باقاعدہ طور دے اتے ملوث پائی گئی ہے۔ بشنوئی گینگ تارکین وطن تھے بتا خوری انہاں کو ڈرانے اور دھمکانے اور قتل وچ ملوث ہے اور اس تے بھارتی حکومت دے نال باقاعدہ طور دے اتے رابطے ہیں۔ دی گارڈین دی رپورٹ کے مطابق کینیڈین حکام دا آخنا ہے کہ بھارت سن بشنوئی گینگ دی مدد تھی نجر دے قتل دی منصوبہ بندی بنائی سی۔ دی انڈین ایکسپریس کے مطابق پبلک سیفٹی دے وزیر گیری آنند سنگری سن آخیا ہے کہ دہشت گرد تنظیم دی نامزدگی تھے اساسے ضبط کرنے اور جرائم دا مقابلہ کرنے میں مدد مل سی۔ یہ گل یاد رکھنے والی ہے کہ بشنوئی گینگ کو دہشت گرد تنظیم قرار دینے اور بتاخوری دے اتے گل کرنے دے اتے ایک ریڈیو اسٹیشن دے اتے بھی حملہ کیتا گیا ہے۔ دی انڈین ایکسپریس کے مطابق پنجابی ہندی ریڈیو اسٹیشن دے اتے 29 ستمبر دی رات کو مسلح لوکاں سن فائرنگ کیتی سی۔ کینیڈین پولیس دا آخنا ہے کہ فائرنگ سمیت دوئی وارداتاں دے کیسز مبینہ طور دے اتے لارنس بشنوئی گینگ تھے جڑے ہوئے ہیں۔ مودی حکومت اپنی آمرانہ طرز حکومت کو برقرار رکھنے دے واسطے بیرون ملک بھی سکھاں سمیت اقلیتاں دی آواز کو چپ کرانے دی ناکام کوششاں وچ مصروف ہے۔ مودی حکومت امن دے بجائے عالمی سطح دے اتے ریاستی دہشت گردی کو فروغ دے رہی ہے۔